صدقے نبوت او میں صدقے نبوت دا اعلان کر کے محمد نے پونڈان دی کھکھر ہلائی میں صدقے نبوت دا اعلان کر کے محمد نے پونڈان دی کھکھر ہلائی بنے سارے دشمن لہو دے پیاسے بنے سارے دشمن لہو دے پیاسے پڑھو مارو مارو دعائی دعائی اے ساڑے خداواں دا بے ادب جمعاں اے ساڑے خداواں دا بے ادب جمعاں لئی پھری دا ایکو خدا دی خدائی اللہ اکبر اللہ میرے نبی نے حق دی دعوت دیتی ہے اللہ اکبر اللہ ہر جگہ تے چاچا دشمن بنیا اللہ اکبر اللہ توجہ کر دے جانا ذری غور